الحمد للہ الحمد للہ الذی جعل الاسلام خیر الادیان ومذهب أهل السنة والجماعة خير المذاهب في الإسلام والصلاة والسلام على نبي آخر الزمان وعلى آله وصحبه أولي الصدق واليقان والإحسان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب يردوكم بعد إيمانكم كافرين آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک اچھی آواز ذوق شوق مل مل پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین
بالمؤمنين. حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ تحیت و ثنا بعد. عاجزانہ مسکینانہ فریاد بارگاہ قادر مطلق جل جلالہ دے در اللہ تبارک و تعالی جل شانہ اپنے حبیب کا صدقہ ناچیز میں شرع صدر نال بیان کرنے دی توفیق عطا فرماوے. نفس و شیطان دے ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے. عزیزان گرامی، مہینہ اگرچہ معراج شریف ہے لیکن میرا موضوع معراج شریف کا نہیں. میرا موضوع وقت دی ضرورت ہے. مہینے دے مطابق بیان کرنا کہ جی معراج شریف کا مہینہ تے صرف معراج شریف ہی بیان کرنی ہے یا میلاد شریف کا مہینہ تے محض میلاد شریف بیان کرنا ہے. اے دن مہینہ وار بیان کرنا بدعت ہے. اسلام میں دن مہینے اور سال کی کوئی پابندی نہیں. میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ایک دن بھی مہینے دے قید نال بیان نہیں فرمایا. بلکہ سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم جو وقتی ضرورت محسوس کرتے سن وہ بیان فرماتے ہوندے سن. سمجھ آ رہی ہے میری گل؟ پیار نال بولو سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن بھی مہینے دی قید نال بیان نہیں فرمایا کہ اے میلاد شریف کا مہینہ ہے میلاد شریف بیان کرنا ہے، معراج کا مہینہ ہے معراج بیان کرنی ہے، شب برات کا مہینہ ہے وہ فضائل بیان کرنے نے نا، بلکہ جو وقت دی ضرورت ہوتی سی میرے آمینہ دلال وہی بیان فرماتے ہوندے اسے. اور اس بدعت اس رواج کے مطابق پھر چھوٹیاں چھوٹیاں فن خطابت دیا کتاباں لکھیاں گیا 12 تقریراں کو 14 تقریراں ایسے طرح بھئی سال دے سال وہی موضوع عوام نو سنائے جان جیڑا مہینہ ہوئے وہی موضوع سنایا جاوے. اے نہ قرآن نہ حدیث. اگر ایسے طرح
سال دے سال دنہ اور مہینے دی پابندی اور قید نال اوہی موضوع سنائے جانے پھر پورا اسلام اس طرح کروڑا مسائل رہ جانے گے، کئی مسائل پھر رہ جانے گے۔ تے جڑا بندہ صحیح کچھ دین حق دی سمجھ رکھنے والا ہوتا ہے وہ انہاں بدعات کو رد کر کے تے جو وقت دی ضرورت محسوس کرتا ہے وہ بھی اسی طریقے نال بیان کرتا ہے۔ تو بزرگان دین دی نسبت نال کچھ استاداں دی نظر نال اللہ تعالی میں کوئی دین دی سمجھ عطا فرمائی، تو میں بھی اس بدعات دا رد کرتے ہوئے جو وقت دی ضرورت محسوس کیتی ہے وہی موضوع میں بیان کروں گا جس کا عنوان میں رکھا ہے کافروں کی اطاعت کافر بنا دیتی ہے۔ یعنی کافران دا مشورہ مننا، کافران دا حکم مننا، انہاں دی اتباع کرنا اے مسلمان نوں ایک دن چھک کے تے کفر اللہ لے جائے۔ کسے بھی کام میں کافر دا مشورہ چاہے دین ہے چاہے دنیا ہے، کافر دا حکم مننا، کافر دا مشورہ لینا، بھاویں دین اچھ دے وے بھاویں دنیا ہے، او مسلمان آستے کافر دی گل نوں مننا حرام ہے، اس دا مشورہ لینا حرام ہے۔ تسی ایویں چاہ سمجھو کہ دنیا دے اوپر جو کچھ ظلم فساد اور حکومتیاں سازشاں ہو رہی ہیں انہاں ساریاں چیزاں دا موڈ کیڑی شے اگر تسی دل کھڑکی کھول کے سنو گے تے انہاں ساریاں چیزاں دا موڈ تھانوں میری یاری تقریر دے اندر خود نظر آ جائے۔ بیان کرنا میرا فرض ہے، پر تھوڑا فرض ہے پرکھنا تساں آپ ہے۔ بیان میں کر دے ساں فیصلہ تساں آپ کر دے، انہاں تے کر سکتے ہو۔ توجہ نال بولو سبحان اللہ، تے اج مٹھا مٹھا بول دے ویرا نیڑے نیڑے آ جڑے دور بیٹھے ہن دعویٰ میں کیتا ہے، گل توجہ نال سمجھو، دعویٰ میں ایک کیتا ہے کہ کافراں دی اطاعت مسلمان نوں کافر بنا چھڑدی ہے، بھاویں او مشورہ دین وچ ہوے بھاویں او مشورہ دنیا وچ ہوے، دین وچ مشورہ لوے گا مثلا حلال وچ مشورہ لیندا ہے یا حرام وچ مشورہ لیندا ہے، دین وچ تے او مشورہ لیندے نال ہی کافر ہو جائے گا۔ اگر دنیا وچ مشورہ لوے گا تے ایک نہ ایک دن او کفار دی سازش مسلمان نوں چھک کے تے کفر دا طرف لے جائے۔ جیڑا میں یہ دعویٰ کیتا ہے کہ مسلمان کافر دے مشورے تے چلے یا کافر دی گل بننے تے ایک نہ ایک دن وہ اپنا ایمان ظاہر کر بندا ہے، اس دی دلیل میں اللہ سونے دے پاک قرآن دے وچوں دینا۔ توجہ نال بولو سبحان اللہ۔ چوتھا سپارہ سورۃ آل عمران آیت نمبر 100، میں بحوالہ بیان کرتا جیسا اگر تھوڑا ضمیر زندہ ہے تے تساں خود قرآن کھول کے دیکھنا ہے، میرے بیان دا ایک ایک حرف
قرآن یا حدیث تو باہر نہیں نکلے گا. جو بیان کرانگا یا قرآن ہونا ہے یا حدیث. اللہ تبارک و تعالی جل شانہ نے یہی حکم مسلمانوں دسیا. اللہ سونے نے مسلمانوں دوستی دا حق ادا کردیاں اے دسیا کہ کافر دی گل نو کدی نہ منیا جائے, کافر دا مشورہ کدی نہ لیا جائے. ارشاد ربانی سونا فرماتا ہے یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین. اللہ فرماتا ہے اے ایمان والے, براہ راست مومناں نال خطاب کیتا ہے, ایمان والیاں نال خطاب کیتا ہے. اے ایمان والو ان تطیعوا فریقا من الذین, اگر تسی اہل کتاب دے وچوں کسے گروہ دی کسے فرقے دی گل منو گے, اوتل کتاب او لوگ جڑے اہل کتاب نے جنہاں نو کتاب دتی گئی ہے تے او کی کرن گے یردوکم تھانوں واپس پھیر دے بعد ایمانکم کافرین, تہاڈے ایمان تو بعد کفر واپس پھیر دے. اللہ سونے اس گل کا بیان فرمایا ہے. اور میں مثال دے کے سمجھانا, اگر میں کسی بندے نو آکھاں, میں بذات خود کسی بندے نو آکھاں کہ یار اس راہ تے تو نہیں جانا, اس راہ تے ڈاکو نے او تینوں مارن گے, تیرے کولوں سامان کھو لین گے, میری گل جھوٹ ہو سکتی ہے. کیوں؟ میری گل قرآن حدیث تھوڑی ہے کوئی, میری گل جھوٹ ہو سکتی ہے. ہو سکتا ہے بندہ جاوے تے ڈاکو اونوں ویکھنی نہ, اگر بندہ ہو سکتا ہے جاوے تے ڈاکو دے جان تو پینا جا کے ہو. میری گل جھوٹ ہو سکتا ہے, لیکن جدو اللہ سونا حکم فرما دے کہ تساں انہاں بندیاں دی گل نہیں مننی تے پھر قرآن سچا ہے, مسلمان نو کافر دی گل مننی نہیں چاہیے. کافر دا مشورہ کسے وچ لینا نہیں چاہیے. قرآن دی سچائی ہے. اللہ سونے دا یہ فرمان ہے کہ اگر تسی اہل کتاب دے وچوں کسے گروہ کسے فریق دی گل منو گے تے او تھانوں ضرور کافر کر دین گے. اے ممکن ہی نہیں کہ ایک بندہ دعویٰ کرے, یہود و نصارا دی پیروی بھی کرے, کافراں دیاں گلاں بھی منے, پھر اے بھی دعویٰ کرے کہ میں اسلام تے بھی عمل کر سکنا. ایسا ممکن نہیں ہو سکتا. کیوں؟ جدو اللہ سونے قرآن وچ بیان فرما دیتا ہے کہ کافر تہاڈا خیر خواہ اور سجن نہیں ہو سکتا. اگر تسی کافر دا مشورہ لو گے, کافر دی گل منو گے تے ایک نہ ایک دن ضرور تہاڈے ایمان کو تھانوں پھیر کے تے کفر واپس لوٹا دے. ذرا جلدی بولو سبحان اللہ. اس آیت کی تفسیر ہن تسی جتھے ویکھو گے کہ لوگ کافراں دی گل مندے نے, کسے کام وچ بھی, چاہے دین ہے چاہے دنیا دا, کسے کام وچ بھی اگر مسلمان کافر دی گل مندا ہے تے اے ضرور سمجھ لگا جائے کہ ایک نہ ایک دن اے بندہ اپنا ایمان ظاہر کرے گا. ہن جڑی اے آیت ہے سورہ آل عمران دی پڑھیے, اس تو بعد دوسری آیت پڑھن تو پہلا میں اس آیت کی ایک یا دو تفسیراں بیان کر دینا. پہلی تفسیر میں بیان کرنا, تفسیر جڑی اہل سنت و جماعت دی ہے, جس کا نام ہے تأویلات اہل سنت والجماعت. اس تفسیر کے مصنف کون نے, تفسیر دے لکھن والے کون نے, جڑے اہل سنت نے دو عقیدے دے امام نے, جنہاں دی عقائد کے اندر
مسلمان پیروی کردے نے انہاں دا نام ہے، ایک دا نام ہے امام ابو منصور ماتوریدی رحمۃ اللہ تعالی علیہ، اور دوسرے نے امام ابو الحسن اشعری رحمۃ اللہ تعالی علیہ۔ ایک کس سن نے کس سن دے اندر انہاں دا وصال ہے؟ 333 ہجری دے اندر انہاں دوواں امام انہاں دا وصال ہے۔ امام ابو منصور ماتوریدی اور امام ابو الحسن اشعری عقیدے دے اندر اہل سنت و جماعت انہاں دو اماماں دی پیروی کردے نے۔ اے ساڈے عقیدے دے امام نے۔ اگر کل بھی کوئی بندہ کسی کو سوال کرے کوئی پوچھے، جس طرح فقہ دے ساڈے امام اعظم ابو حنیفہ نے، اسی طرح ساڈے عقیدے دے امام ابو منصور ماتوریدی رحمۃ اللہ تعالی علیہ، یعنی وہ تفسیر تأویلات اہل سنت والجماعت، وہ تفسیر جیڑی اہل سنت والجماعت کی تفسیر ہے، یعنی اہل سنت والجماعت عقیدے دے اندر انہاں دی پیروی کرتے ہیں۔ او امام ابو منصور ماتوریدی رحمۃ اللہ تعالی علیہ 333 ہجری دے اندر جنہاں دا وصال ہے، ہن 1141 ہجری 1441 ہجری، یعنی اس تفسیر کو 1100 سال تو بھی ابتدار ہو گیا۔ او امام اپنے ذہن کے مطابق اس آیت کی تفسیر کرتے ہیں۔ آپ فرماتے ہیں معلوم ان المؤمنین لا یطیعون الکفار بحال فی الکفر ولکن معناه واللہ اعلم ان یدعوهم الى شیء لا یعلمون ان فی ذلک کفرا نہاهم ان یطیعوهم فی کل ما یدعوکم الیہ کفر وانتم لا تعلمون۔ ذرا جلدی بولو سبحان اللہ۔ امام ابو منصور ماتوریدی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں تھانوں یہ معلوم ہونا چاہیے، پتہ ہونا چاہیے کہ ان المؤمنین لا یطیعون الکفار بحال فی الکفر، کہ مومن مسلمان بندہ کافر کی گل کفر دے مشورے تے کسی حال وچ نہیں مننے گا، اور ممکن نہیں کہ مومن کافر دی گل مننے۔ کیویں ہو سکتا ہے؟ تسی ایمانداری نال دسو، جنہ عیسائیاں دا عقیدہ تسلیث ہے، ترے رب مندے نے، اگر تھانوں او عیسائی آکھن کہ تسی وی ترے خدا مانو، تساں کوئی انہاں دی گل مننی نہیں نہ مننی؟ یار بولو تے صحیح، تسی انہاں عیسائیاں دی گل نہیں مننی، یعنی کفر کسی حال وچ تساں انہاں دی گل نہیں مننی۔ ولکن معناه اللہ اعلم، لیکن اللہ تعالی جانتا سی کہ مسلمان کافر دی گل کفر والے مشورے تے نہیں مانے گا، لیکن انہاں کیونکہ سازش کرنی ہے تے آہستہ آہستہ اسلام دا جھانسا دے کے مسلمان کو اسلام دی گلاں سنا کے اپنے کفر وال چھکن گے، تے جدوں اپنے کفر وال چھکن گے تے اللہ فرماندا ہے یردوکم بعد ایمانکم کافرین، تانوں پتہ بھی نہیں ہونا تواڈے نال کی کر رہے ہیں، لیکن آہستہ آہستہ تانوں تواڈے ایمان کو پھیر پھیر کے کفر وال واپس لوٹا دیں گے۔ ذرا جلدی بولو سبحان اللہ۔ میں پہلے گل کی ہے کہ دنیا میں جو کفر، جو ظلم اور جو سازشاں ہو رہی ہیں اسلام مسلمانوں کے خلاف، ان ساری سازشاں دا مڈ جیڑی چیز بنتی ہے وہ میں اج والے اس موضوع دے اندر جناب نوں سارا کچھ سمجھا دیا۔ اس آیت کی دوسری تفسیر امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے تفسیر کبیر شریف جلد نمبر 3 دے اندر جڑی اس آیت کی تفسیر بیان فرمائی ہے، اگر تہاڈی توجہ ہوے تے او بھی سنا دے، پیار نال بولو سبحان اللہ۔ امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں یحتمل ان یکون المراد هذه الواقعہ وَيَحْتَمِلُ أَن يَكُونَ الْمُرَادُ جَمِيعَ مَا يُحَاوِلُونَهُ مِنْ أَنْوَاعِ الْإِضْلَالِ فَبَيَّنَ تَعَالَى أَنَّ الْمُؤْمِنِينَ إِلَّا وَقَبِلُوا مِنْهُمْ قَوْلَهُ وَأَدَّى ذَلِكَ حَالًا بَعْدَ حَالٍ إِلَّا إِلَىٰ أَن يَعُودُوا كُفَّارًا۔ امام فخر الدین رازی
رحمۃ اللہ تعالی علیہ تفسیر کبیر شریف جلد نمبر 3 دے اندر فرماتے نے آپ فرماتے نے جڑا اللہ سونے اے فرمایا اگر تسی کافراں دی گل منو گے کافر دے مشورے تے چلو گے کافر دا حکم منو گے کافر دی اتباع کرو گے چاہے دین دے اندر مشورہ دے چاہے دنیا دے اندر دے ایک نہ ایک دن تانوں ضرور کفر تک لے جان گے امام فخر الدین رازی فرما رہے نے انہاں دو گلاں نے آپ فرماتے نے ایک یحتمل ان یکون المراد حاضر الواقعہ آپ فرماتے نے پہلی گل تے اے جڑی میں پہلے بیان کر چکیا کہ مسلمان کافر بھی کفر دے کماں دے اندر نہیں مندا ڈائریکٹ انہاں دی گل نہیں منے گا کیوں اس واسطے مسلمان جاندا ہے کافر ایندا خیر خواہ سجن نہیں ہو سکتا کافر ہمیشہ انہوں دھوکہ دینے دوسری گل آپ فرماتے ہیں وَيَحْتَمِلُ أَن يَكُونَ الْمُرَادُ جَمِيعَ مَا يُحَاوِلُونَهُ مِنْ أَنْوَاعِ الْإِضْلَالِ تے آپ فرماتے ہیں کافراں دی طرفوں جو گمراہیاں جویں دی ہیں کس قسم دی ہیں مسلمان انہاں دے اوتے بنا چلے فَبَيَّنَ تَعَالَىٰ أَنَّ الْمُؤْمِنِينَ إِلَّا وَقَبِلُوا آپ فرما رہے ہیں اللہ سونے اس گل کھول کے بیان میں فرما دیتا ہے واضح لفظاں دے اندر بیان میں فرما دیتا ہے قولہم ادا ذالک حالا بعد حال الہ ان یعودوا کفارا اگر کسی انہاں دی گل منو گے تے ضرور بے ضرور تانوں کفر ال واپس لے جان گے تے آپ فرماتے نے کافر دی گل کسے حال دے اندر بھی نہیں مننی چاہے مشورہ دنیا دے اندر دے چاہے دین دے اندر دے تیری مسلمان دی اون دے وچ بربادی ہونی ہے آپ فرما رہے ہیں والکفر یوجب الحلال فی الدنیا والدین آپ فرماتے ہیں کافر دا مشورہ تینوں دنیا دے اندر بھی حلال کرے گا تے دین دے اندر بھی حلال کرے گا ان دی گل نہ مننی کیوں آپ فرماتے ہیں دنیا دی مثال دے کے آپ فرما رہے ہیں اما فی الدنیا فبوع العداوۃ والبغضاء وحیجان الفتنۃ وسوران المحاربۃ المودۃ الى سفك الدماء آپ فرما رہے ہیں امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں دنیا دے اندر تیرے نال کی کرن گے طرح طرح دے تیرے اندر فتنے چڑھ دین گے قتل و غارت حرام ہو جائے گی ہر پاسے ظلم و ستم ہوے گا تینوں اے ہو جائے جان سے دے کے تیری دنیا نو برباد کر دیون گے ہن اللہ وحدہ لا شریک مولا سونے نے یہی گل فرمائی ہے یہی گل دسی ہے کافر دا مشورہ نہ دین وچ نہ دنیا وچ نہ اللہ وحدہ لا شریک مولا نے مسلماناں دے نال خیر خائی دوستی دا حق ادا کردیاں دسیا ہے اگر تو کافر دے مشورے تے چلے گا تینوں دنیا دے وچ بھی برباد کر دین گے دین دے اندر بھی برباد کر دین گے ہن معلوم ہویا رب وحدہ لا شریک مولا نے کافر دی دوستی کسے حال وچ مسلمان تے جائز رکھی نہیں ذرا جلدیاں بولو سبحان اللہ رب وحدہ لا شریک مولا نے کافر دی دوستی کافر دا مشورہ کسے حال دے اندر جائز نہیں رکھیا تے آپ فرماتے نے اما فی الدین فظاہر دین دے اندر تے پھر ظاہر ہے اگر دین دے اندر تسی کافر دا مشورہ لاؤ گے دین دے اندر کافر دی گل منو گے تے اس ویلے تانوں کافر کر دین گے اگر دنیا دے اندر انہاں دا مشورہ لاؤ گے دنیا دے اندر مشورہ لاؤ گے تے ہولی ہولی تانوں کافر کر دین گے تاں کر کے سیانے مثال دیندے نے ایک کوڑا زہر ہے میٹھا زہر ہے ایک زہر ہوندا ہے جڑا کوڑا اڑا تینوں جویں دتا جاوے اوویں مار چھڑدا ہے ایک میٹھا زہر ہے او آستا آستا اثر کردا ہے ایویں فرمایا کافر دی مثال ہے کافر تینوں میٹھا زہر دے کے مار رہا ہے ایک نہ ایک دن تینوں اسلام تو ہٹا کے کفر وال واپس لوٹا دے گا ذرا جلدیاں بولو سبحان اللہ اللہ وحدہ لا شریک مولا سونے نے بھی یہی گل بیان فرمائی ہے مسلمان دا سجن کافر نہیں ہو سکتا اگر گرسانہ دی کدائی گل منو گے ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین اگر کسی انہاں دے وچوں اہل کتاب دے وچوں کسے گروہ کسے فریق کسے ایجنسی دی کسے ٹولے دی گل منو گے تانوں اسلام تو بعد کفر واپس لوٹا دیون گے تانوں کفر تک واپس لے جاون گے ہن رب وحدہ لا شریک مولا سونے نے اے گل کھول کے بیان فرما دتی ہے اے گل دس دتی ہے مسلمان قدیمی کافر دے مشورے تے نہ چلیا جے اگر تساں کافر دی گل منو گے تھانوں ہولی ہولی کافر کر دین گے
توجہ نال سبحان اللہ. امام نے کتنی سونی تفسیر بیان فرمائی. توجہ میرے ال کرو بس توجہ میرے ال کرو پیار نال سبحان اللہ. اللہ سونا بیان فرما رہے اگر تسی کافراں دی گل منو گے چاہے دین وچ منو چاہے دنیا وچ منو کسے بھی کام وچ کافر کو مشورہ لو گے تے ایک نہ ایک دن تھانوں ضرور کافر کر دین گے. ہن قرآن دی گل سچی ہے کہ نہیں بول کے دس دے رہو قرآن دی گل سچی ہے کہ نہیں. رب سونے کھول کے بیان فرما دیتا ہے اگر کافر دی گل کرو گے تو تھانوں کافر کر دین گے. ہن کافر دا مشورہ چاہے دین وچ لوے چاہے دنیا وچ لوے تینوں ایک نہ ایک دن ضرور کافر بنا دے گا. تے کافر بناوے گا کیویں؟ اس دا جھانسا تینوں شیطان نے دتا ہے. شیطان نے تینوں کفر سوکھا کر کے رکھایا ہے. کفر نو ہوڑا کر کے مسلمان دے سامنے پیش کیتا ہے تاکہ مسلمان کافر دے دھوکے چ آ کے تے کفر والی گلاں نو قبول کر لے. توجہ نال سبحان اللہ. ایسے گل اللہ وحدہ لا شریک مولا نے سورۃ محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم 26 سپارے دے اندر اللہ وحدہ لا شریک مولا نے ایسے گل کو اور تفصیل نال بیان فرمایا. تسی جیوندے بولو سبحان اللہ. ارشاد ربانی سونا فرماتا ہے ان الذين ارتدوا على ادبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم واملى لهم ذلك بانهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الامر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم. لا شریک ان الذين ارتدوا على ادبارهم من بعد ما تبين لهم الهدى او لوگ جڑے اسلام کو کفر ال پھر گئے مرتد ہو گئے. ان الذين ارتدوا على ما تبين لهم الهدى ہدایت کھلن کے بعد گمراہی آئے سے ٹر گئے. کیوں ٹر گئے؟ الشیطان سبلا لهم واملا لهم. شیطان نے انہوں کفر سوکھا کر کے رکھا ہے بڑا آسان کر کے رکھا ہے اور ہمیشہ رہنالی زندگی انہوں نے دسی ہے کہ تساں ایتھے ہی رہنا ہے گاٹا ہو کوئی ٹھکانا نہیں تساں ہمیشہ واسطے ایتھے رہنا ہے. اللہ فرماتا ہے جدو انہوں نے ایک گل منی ہے تے ذالک بانہم قالوا للذین کرہوا انہاں لوگوں دی گل کرنی ہے مان صلی اللہ او لوگ جڑے اللہ تعالیٰ نے اتارے کو ناپسند کرتے سن رب نے حکمہ نو ناپسند کرتے سن سنطیعکم فی بعض الامر. اللہ فرماتا ہے ان مسلمانہ نے انہاں کافر نو آکھیا ہے کہ اسی بعض گلاں دے اندر سنطیعکم فی بعض الامر ہم بعض امور میں تمہاری بات مان لیں گے واللہ یعلم اسرارہم تے اللہ سنتے پشیدہ رازاں کی جانتا ہے. فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ. او جدو انہاں لوگاں دی فرشتے جان کٹن گے تے یضربون وجوہہم وأدبارہم انہاں نو مارن گے تے پھر ذالک بانہم اتبعوا ما اسخط اللہ وکرہوا رضوانہ فأحبط اعمالہم. او لوگ جنہاں نے کافراں دی گل مننی ہوے گی اللہ وحدہ لا شریک مولا انہاں دے سارے عملاں نوں ضائع فرما دے. ذرا توجہ نال بولو سبحان اللہ. اس تفسیر میں سناواں ارشاد العقل السلیم الہ فی مزایا کتاب الکریم
تفسیر و ابی سعود کے نام مشہور ہے. اس آیت کے تحت امام لکھ رہے ہیں امام ابو سعود آپ فرماتے ہیں جڑا اللہ تعالی نے فرمایا ذالک بانہم اس گل کا اشارہ ہے. آپ فرما رہے ہیں ذالک اشارۃ الی ما ذکر من ارتدادہم الی الاملاء کما نقل عن الواحد ولا الى التصویر کما قیل لان شیئا منہما لیس سببا عن القول الآتی. امام ابو سعود آپ فرما رہے ہیں جڑا اللہ تعالیٰ نے فرمایا ذالک بانہم آپ فرما رہے ہیں کہ اشارہ ہے اس گل والے پاسے انہاں لوگوں والے پاسے جڑے مرتد ہو گئے اسلام تو واپس پھر گئے کافراں دے مشورے وچ آ گئے کافراں دی گل مان لئی. امام فرما رہے ہیں اس گل وال اشارہ ہے کہ انہاں جڑی اینی گل کیتی ہے نا سانو دی حکم فی بعض الامر اسی بعض گلاں وچ تہاڈا حکم مان لوا کریں گے بعض امور میں ہم تمہاری بات مان لیں گے. اللہ فرماتے ہیں ان گل گاڑیوں کافر ہو گئے نے اپنا ایمان ضائع کر بیٹھے نے. اے تے انہاں لوکاں دی گل ہے کہ جنہاں تھوڑے جے حکماں دے اندر کافراں دی منی ہے کافراں دی اتباع کیتی ہے تے جیڑا بندہ 70 سال تو لے کے کافراں دے مشورے تے لگاوے اگر کافر کرونا وائرس دا اعلان کرے یورپی صرف اتنا اعلان کرن کہ مسلمانوں نے مسجداں بھی بند نے کوئی بندہ گھر دے اندر مسجد کے اندر نماز نہیں پڑھ سکتا جمعہ نہیں پڑھ سکتا صرف 10 منٹ دا عربی خطبہ ہوے گا اس تو بعد کسی نال سلام لین دی بھی اجازت نہیں. ہن اگر اسی کافراں دی اس گل نوں بھی مناں گے اسلام دے اندر تے اے حکم ہے کہ جدوں خوف والی نماز ہوے نا دشمن دا ہوے ڈر جدوں دشمن سر تے کھلوتا ہوے تے نماز اس حال وچ معاف نہیں اودوں بھی فقہاء لکھدے نے فقہاء نے اس گل دا نقل فرمایا ہے کہ ادھے مسلمان نماز بھی آ کے نیجت کرن ادھے آ کے انہاں دا پہرا دین او بھی جدوں دشمن دا خطرہ ہوے تے ایتھے تے کوئی خطرہ ہی نہیں کوئی خدشہ ہی نہیں پھر اسی کیویں انہاں کافراں دی گل دا مان لئیے. اور کافراں دی اس یورپی سازش دے اندر انہاں دا سب تو زیادہ ساتھ سعودی عرب نے دتا ہے. سعودی عرب نے انہاں دی گل دا مان کے مکہ بھی خالی کرایا ہے خانہ کعبہ اور مدینہ شریف بھی خالی کرایا ہے. وگرنہ حدیث پاک کے اندر آندا ہے ایسی پاک اور مقدس جگہ جتھے بیماری لگ ہی نہیں سکتی جتھے بیماری آ ہی نہیں سکتی. حدیث پاک کے اندر آندا ہے جدوں حجر اسود آسماناں تو اتریا نا تے اس دا رنگ بالکل سفید سی چٹے رہندا سی حجر اسود تے جدوں مسلمان جا کے حجر اسود دے نال چمٹدا ہے ایندا بوسا لیندا ہے تے حجر اسود کے مسلمان دے اگلے گناہ تے بیماریاں بھی اپنے ال چھک کے اپنا رنگ کالا کرا لیا تے اس جگہ دے بارے بکواس کرنی اس جگہ دے بارے انہاں کافراں دی سازش مان کے اسی اگر کفر دے کماں دے اندر انہاں دی نہیں ملتے لیکن اسلام دے کماں دے اندر سانو آستا آستا جھانسے دے کے ایسا بنا رہے نے. اللہ فرماتا ہے اگر تسی کافر دی گل منو گے انہاں دا دین دے اندر یا دنیا دے اندر مشورہ لو گے تے کی کرن گے یردوکم بعد ایمانکم کافرین تھانو ایک نہ ایک دن ضرور کافر بنا دے. توجہ نال بولو سبحان اللہ. میں پہلے اس گل کا بیان کرتا ہے میں پہلو گل دسیے مہینہ اگرچہ معراج شریف ہے معراج شریف کا موضوع ٹھیک ہے سید الانبیاء دی ایک عظیم شان ہے سوا لاکھ انبیاء دے وچوں کسی نبی نوں شان نصیب نہیں ہوئی. سید الانبیاء دا معجزہ ہے کہ آپ نے مسجد اقصی تک گئے نے پھر عرش بری تک گئے نے. یہ حضور دا ایک وکھرا معجزہ ہے اسی اس نے قائل اسی اس نے منتے ہیں حضور نے اس معجزے سے قائل لیکن وہ معراج دا معجزہ اگر میں تھانوں سنانا چاہواں ہزاراں باری قصہ سنیا ہوے گا جو وقت دی ضرورت ہے میں بیان کر رہا ہوں اور اس وقت دی ضرورت نوں اگر تسی دل دی کھڑکی نہ کھول کے سنو گے کہ تہاڈا دل اس گل دی گواہی دے گا کہ ٹھیک ہے سید الانبیاء دی معراج او سی تیری میری معراج ہے وے سا قرآن حدیث دی گل مان جائیے ساڈی دنیا بھی معراج بن جائے گی آخرت بھی معراج بن جائے گی. کوئی اپنا معراج دا تو سوچو تساں نہیں معراج کرنی تساں کسے پاس نہیں جانا اللہ وحدہ لا شریک مولا دی منو اجے بھی وقت قرآن حدیث کی گل مان جاؤ. تاجدار گولا پیر مہر علی رضی اللہ تعالی عنہ آپ سرکار
فرماتے ہوندے سن آپ فرماتے سن بیلیو فتنیاں دا دور ہے کوئی بندہ ایمان بچا جاسی کوئی بندہ ایمان لے کے آقا تل جاوے گا اور خواجہ عبد الغفور رحمت اللہ تعالی علیہ دریائے رحمت چلاٹک شریف والے آپ فرماتے ہوندے سن پترو فتنیاں دے طوفان تے آندھیاں انجیاں چلسن سارے بندے انہاں دے جھانسے جا جاون دے کوئی ایمان والا بندہ ہوسی کوئی نصیب والا بندہ ہوسی نا جڑا اپنے ایمان کو بچا کے اس دنیا تو چلا جائے تو انہوں کوئی نہیں اپنے ایمان دی فکر تو انہوں کوئی نہیں اس گل دی فکر مسجداں دے اندر اے جڑا بیٹھے غیر قانونی بیٹھے اتوں بڑی سختی نال آڑے ہوئے کہ مسجداں دے اندر جمعے بند نمازاں بند کر دیو سلام نہیں مسلمان نال لے سکدا کرونا وائرس دا خطرہ ہے او جڑے پہلے بندے نوں کرونا وائرس لگدا ہے او کیڑے پاسے لگا ہے میرے آقا نامدار سرکار نے فرمایا لا کوئی بیماری متعدی نہیں ہوندی ایک بندے تو دوسرے بندے نوں بیماری لگ نہیں سکتی حضور دا فرمان ہے نبی پاک سرکار دا ایک صحابی آیا او عرض کیتی یا رسول اللہ ایک خارش والا اونٹ میرے اٹھن دے وچ ہے تے اون دی وجہ تو میرے اٹھن دی بیماری لگنا شروع ہو گئی ہے تے حضور نے فرمایا او جڑے پیڑے اٹھ لگی او سو فرمایا کوئی بیماری متعدی نہیں ایک بندے تو دوسرے بندے کو بیماری نہیں لگ سکتی اے ساڈے ذہنی شک ہے جدوں حدیث پاک کے اندر آ جائے یا قرآن کے اندر کوئی حکم آ جائے مسلمان کا کم ہے سر کٹا دے لیکن قرآن حدیث نہ توجہ نال بولو سبحان اللہ ہن اے میں تانوں گلاں سنائیاں قرآن دے وچ دو آیتاں سنائیاں انہاں دی تفسیر بھی سنائی ہے ایک اور آیت قرآن دی سنا دینا اللہ فرماتا ہے وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ اگر کسی کافر کی گل منو گے تے رب وحدہ لا شریک مولا اپنی قسم کھا کے بیان فرما رہا ہے انکم لمشرکون ایک دن تانوں ضرور کافر کر دیں گے اللہ فرماتا ہے میری قسم ہے اپنی او تانوں پکے مشرک بنا دیں گے تانوں کافر بنا دیں گے جدوں رب فرما رہا ہے کہ کافراں دی مشرکاں دی گل نوں نہ منیا جے یہودیاں دے فتنے وچ نہ آیا جے یہودی جڑا اعلان کرن انہاں دی گل بالکل بھی نہ منیا جے اگر منو گے تے تانوں ہولی ہولی کافر بنا دیں گے قرآن کی تین آیتاں سنائیاں اس تو بعد باری اور حدیث پاک اگر تہاڈا ذوق ہوے تے ایک حدیث پاک سنا کے تے میں اپنی گل توجہ نال بولو سبحان اللہ شعب الایمان حدیث کی کتاب امام بہقی رحمۃ اللہ تعالی علیہ آپ سرکار نے اس حدیث پاک کو اپنی کتاب کے اندر نقل فرمایا ہے باب مباعدۃ الکفار والمفسدین کہ کافروں اور فاسدین لوگوں کو دور رہنا نے پورا باب بیان فرمایا ہے اس کے اندر حدیث پاک کے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ سرکار نے روایت ہے جیوندے بولو سبحان اللہ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تنقصوا في خواتيمكم عربيا ولا تستزيئوا بنار اهل الشرك میرے آقا نامدار مدنی کریم نے فرمایا لا تنقصوا في خواتيمكم عربيا حضور نے فرمایا اپنی انگوٹھیاں کے اندر عربی نہ لکھایا جے ولا تستزيئوا بنار اهل الشرك تے کدی مشرکاں دی آگ تو روشنی بھی حاصل نہ کریا جے میرے آقا نامدار سرکار نے فرمایا مشرکاں دی آگ تو روشنی حاصل نہ کریا جے ہن اس حدیث کو سمجھنے دی دقت آ رہی ہے حدیث کا مطلب معنی سمجھ نہیں آ رہا امام حسن بصری رحمۃ اللہ تعالی علیہ نے کوڑوں کسے بندے نے پوچھا حضور اس حدیث کی سمجھ نہیں آ رہی جڑا حضور نے فرمایا اپنی انگوٹھاں دے وچ عربی اپنی انگوٹھیاں دے وچ عربی نہ لکھایا جائے اس کا کی مطلب ہے تے امام حسن بصری فرماتے ہیں اما قوله لا تنقصوا في خواتيمكم عربيا قال لا تنقصوا في خواتيمكم محمد آپ فرماتے ہیں جڑا حضور نے فرمایا اپنی انگوٹھیاں دے اندر عربی نہ لکھایا جائے اس کا مطلب ہے اپنی انگوٹھیاں دے اندر لفظ محمد نہ لکھایا جائے کیوں جدو تساں کسے پلیت تھان تے جاؤ گے ان دی بے ادبی ہوے گی اس شے دی بے ادبی ہوے گی کیا فرماتے نے ولا تستبقوا ولا تستزيئوا بنار اهل الشرك يقول لا
تستشیر المشرکین فی شیء من امورکم امام حسن بصری فرماتے نے جڑا اے فرمایا کافراں دی اگ تو روشنی حاصل نہ کریا دے ایندا مطلب اے نہیں اگر کافر اگ باڑی اے سی اون دے کولوں لے نہیں سکتے اگر کافر کو چانا کیتا تے اون دے تو روشنی نہیں لے سکتے اگر اگ باڑی ہوے تے سی اپنی ضرورت واسطے لے بھی سکتے ہیں جو بندے دی دنیا داری دی ضرورت اون دے واسطے لے سکتا ہے لیکن امام حسن بصری فرماتے نے جڑا حضور نے فرمایا کافراں دی اگ تو روشنی حاصل نہ کریا جے ایندا مطلب اے کافراں دے کولوں اپنے کماں دے وچ کدی مشورہ طلب نہ کریا جے مگر نہ تھانوں کافر برباد کر کے کفر تک لے جان گے اور امام حسن بصری فرماتے نے آپ فرماتے نے جویں کتے تو مسلمان بچدا ہے آپ فرماتے نے حضور دے یار صحابہ کرام کافراں تو انج پرہیز کردے ہوندے سن کافراں تو انج بچدے سن جویں کتے تو پرہیز کیتی جاندی ہے کیوں اس واسطے سجنا جڑا کتا ہے کتا تیرے کپڑے پلید کردا ہی جدوں کافر نال تیرا مشورہ بنے گا کافر تیرے دل نو پلید کر جاوے گا او امام حسن بصری آپ ہمارے نے کافراں دے کول کسے کام وچ مشورہ نہ منگیا جے اے حضور نے کنایت فرمایا ہے آپ نے اینی گل کیتی ہے کافراں دی اگ تو روشنی حاصل نہ کریا جے ایک کنایت فرمایا ہے ہن کافر ہوندے نے دو قسم دے ایک کافر ہوندا ہے ذمی ایک کافر ہوندا ہے حربی ذمی کافر اونوں آندے نے جیڑا پیسے دے کے تے مسلماناں دے ملک دے اندر رہ رہا ہوے او ہوندا ہے اسلام دے ذمے دے اندر اون دی حفاظت مسلماناں دا حکمران کردا ہے کیوں اس واسطے کہ جدوں اسلام دا حکمران ہوے تے پھر ذمی کافر نو بولن دی جرأت نہیں ہو سکتی ذمی کافر یعنی یہ سمجھو کہ جویں سب ہوندا ہے نا تے اون دے دند جو کٹ دیندے نے کہ او پھر سب کچھ کرن جوگا نہیں ہوندا اسی طرح جڑا ذمی کافر ہے اگر مسلماناں دے ملک دے اندر رہے گا تے ذمی بن کے رہے گا اگر وہ کوئی غلطی کرن لگے گا تے پھر اون دے ذہن دے اندر ہونا ڈر تے خوف اگر وہ غلطی کرے گا تے پھر حضرت فاروق اعظم والا ان کو ڈنڈا کھلوتا ہے جڑا اس کافر نو فوراً سیدھا کر دے یعنی ذمی کافر اگر ذمی ہوے اور ذمی بھی ہوے کہ مشورہ اندے کو بھی نہیں لینا کیوں اللہ وحدہ لا شریک مولا نے تخصیص کے بیان کیتی نہیں دوسرا کافر ہوتا ہے حربی ذمی کافر جڑا ہوندا ہے او مسلماناں دے ملک وچ رہ سکدا ہے او ہوندا ہے اسلام دے ذمے دے اندر اونوں ہوندا ہے ڈنڈیاں دا خطرہ چھوٹیاں دا خطرہ ہوندا ہے ایسا وہ ہو جی شرارت نہیں کرتا اگر وہ شرارت کرے گا تو تے اسلام والا حکمران کھلوتا ہوندا ہے جڑا انہوں فوراً سیدھا کرے گا اگر وہ مسلمانوں دے ملک دے اندر رہے گا تے انہاں دا غلام تے ٹٹو بن کے رہ سکتا ہے وہ کافر اپنے حربے نہیں استعمال کر سکتا اور دوسرا کافر ہوتا ہے حربی کافر انہوں آندے نے جڑا اسلام دے خلاف حربے سوچے مسلمانوں دے خلاف حربے سوچے ہن اے حربی کافر جڑا ہوندا ہے ان دے تو بھی پرہیز ضروری ہے ذمی کافر تو بھی پرہیز ضروری ہے تے پرہیز ضروری ہے جویں نبی پاک سرکار دے یاراں نے کیتی ہے جویں کتے تو پرہیز کردا ہے اسی طرح کافر بھی پرہیز کردا ہے اور جتنے ظلم ہو رہے ہیں مسلمانوں دے اوتے جتنے ظلم ہو رہے ہیں میں پہلے گل دسی ایک موضوع میں بیان کراں گا جڑی وقت دی ضرورت ہے ساڈے شہر دے اندر اتنے دردناک واقعے پیش آئے نے ایسے ظلم ہوئے نے کہ بندہ سوچ ہی نہیں سکتا اگر اسلام دی حکومت ہوندی اگر اسی اج کافراں دے مشورے تے نہ چلے ہوندے اچھا تسی ایمان نال اپنی زبان میں دسیا جی بیان میں کر دیتا ہے قرآن اور حدیث دے وچوں بیان کیتا ہے تسی ہن اے دسیا جی 70 سال تو تسی کافراں دے مشورے تے چلدے پئے ہو کہ اسلام والے مشورے تے چلدے بولو تے صحیح یار منن دے بادشاہ نے منن والی محنت نہیں کرانی پئی اوویں ماننا توجہ نال بولو سبحان اللہ منن دی آفا صاحب قوم بادشاہ ہے اوویں مان گئے نے ساڈیاں نسلاں دے اندر کافراں دا مشورہ فصلاں دے اندر کافراں دا مشورہ اے ہن سپرے نہیں آئی ہے امریکہ نے گل بنائی ہے کہ سپرے اپنی فصلاں نو کرو نسلاں دے اندر ساڈیاں تے اسلام والی تعلیم نہیں بلکہ کافراں والی تعلیم کافراں والی سازشاں کافراں والے مشورے ساڈیاں کوٹ کچہریاں دے اندر کافراں دے قانون اسلام دا قانون نہیں چل رہا اسلام دا قانون ہے عدل و انصاف دا قانون
اگر او قانون ہوندا تے پھر جڑے انہاں جو ظلم ساڈے شہر دے اندر ہوئے نے جنہ انہاں پاک سازشاں کیتیاں نے برے کام کیتے نے اور قتل کیتے نے اسلام دے اندر تے خون دا بدلہ خون ہے کان دا بدلہ کان ہے الغزن بالغزن والسن بالسن والجروح قصاص اگر اسلام دے اندر مسلمان بندہ زنا کردا ہے تے اون دی حد دے کوڑے اے اسلام عدل و انصاف دا نظام ہے اے اس دیاں حداں نے اج اسی اس حد تک پہنچے گئے نہ ساڈے اسلام وچ نہ ساڈی زندگی معاشی زندگی دے اندر اسلام دا کوئی مشورہ ہے نہ ساڈے تھانے کوٹ کچہریاں دے اندر کوئی اسلام دا مشورہ ہے کسے کم دے اندر بھی اسی اسلام دی گل نہیں منتے جدوں قرآن نو کنڈ کیتی ہے اسی اجے تک تسمیہ دعویٰ لے کے بیٹھے کہ حضور قیامت والے دن ساڈی سفارش کرن گے تھانوں اے پتہ نہیں حضور سفارش نہیں کرن گے بلکہ حضور جڑا دعویٰ دے کردا ہے تیرے خلاف اللہ فرماتا ہے وقال الرسول یا ربی بقوم اتخذوا هذا القرآن مهجورا حضور قیامت والے دن یہ دعویٰ دے کرن گے وقال الرسول یا ربی اے میرے رب ان قومی بے شک میری قوم نے اتخذوا هذا القرآن مهجورا اس قرآن کو کنڈ کر لی سی اسی سفارش کی امید رکھی کھڑے ہیں اسی شفاعت کی امید رکھی کھڑے ہیں اس قوم کی شفاعت ہونی ہے جن وچ انسانیت دا درد نہیں ایسے ظالم دردناک درندے انہاں نوں بندہ انسان کیا کہ جانور کو بھی بدتر نے جانور کو بھی کوئی شعور آ جاتا ہے لیکن ایسے ظالم نوں شعور نہیں آیا کہ جنہاں چھوٹے چھوٹے بچیاں نال چھوٹے چھوٹے بچیاں تے ظلم کیتا ہے انہاں نوں قتل کیتا ہے تسی سارے بھی دعا کرو اور میں بھی دعا کرنا کہ اللہ وحدہ لا شریک مولا انہاں ظالماں نوں مسلماناں دے سامنے لیاوے اور انہاں نوں چوکاں دے اندر سریعام پھانسی دتی جائے تاکہ آئندہ کوئی بندہ کوئی بندہ ہو جا کام کرن دی جرات نہ کر سکے کافراں دی اطاعت مسلمانوں کافر بنا دیندی ہے اگر اسی کافراں دی گل مناں گے دین دے اندر مناں گے تے انہاں دا مشورہ لیندے نال کافر ہو جاواں گے اگر دنیا دے اندر مناں گے تے ہولی ہولی کافر کر دین گے دعا ہے اللہ وحدہ لا شریک مولا سانو کفار دی ناپاک سازشاں تو بچنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین